درود و سلام نعت حبیب کبریا علیہ تحیت و صلاۃ بعد۔ حضرات دی وقار اج دا موضوع ہے ہجرت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم اور حضرت ابوبکر صدیق دا ساتھ۔ حضرات دی وقار حضرت ابوبکر صدیق دی بڑی شاناں نے، رب نے بڑا مقام بڑا مرتبہ عطا فرمایا ہے، پر ایک ہی شان آپ کو ہی حاصل ہے کہ ہجرت والی رات کی سرکار دے نال رہنا ہے۔ پھر ایک رات نہیں، 3 دن تے 3 راتاں غار دے اندر حضور دے نال ہے۔ ایک دن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے ہیں آقا اے دیکھیا نا آسمان تے ستارے چمک رہے ہیں، جگمگ جگمگ کر رہے ہیں۔ عرض کیتی آقا آپ نے کیڑے غلام دیاں نیاں نیکیاں نے؟ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اینیاں نیکیاں تے میرے عمر دیاں نیکیاں نے۔ اما عائشہ صدیقہ نے سوال تو پتہ چلتا ہے کہ آپ دا ایمان سی اور آپ دا یقین سی کہ آپ جان دیا نے اس گل تے آپ ایمان رکھ دیا نے کہ میرے آقا صلی اللہ علیہ وسلم نو آسمان دے ستاریاں دی تعداد دا بھی پتہ ہے تے اپنے غلاماں دی نیکیاں دا بھی پتہ ہے کہ کیڑے دی کنیاں نیکیاں نے سرکار نے بھی پتہ ہے۔ تاں عرض کی طرح آقا آپ نے کیڑے غلام دی اتنی نیکیاں نے؟ سرکار نے فرمایا اوپر دی۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتی نے آقا میں تے سوچیا سی کہ تسی فرماؤ گے کہ تیرے باپ ابوبکر صدیق دے اتنی نیکیاں نے۔ عرض کیتی آقا میرے باپ ابوبکر صدیق کدھر گئے جڑے ہر وقت آپ دے نال ہوندے سن؟ سرکار نے فرمایا عائشہ ابوبکر صدیق دا پوچھنا چاہنی ہے؟ عرض کیتی ہاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سرکار نے فرمایا عمر دی ساری عمر دیاں نیکیاں ایک پاسے، ابوبکر صدیق دی ایک نیکی ایک پاسے۔ فرمایا عمر دی ساری عمر دیاں نیکیاں ایک پاسے، ابوبکر صدیق دی ایک نیکی ایک پاسے۔ اور حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ ساری زندگی آپ کے ہوتے سن اے ابوبکر میری ساری زندگی دیاں نیکیاں لے لے پر غار علی مینوں دے دے، اور غار علی نیکی مینوں دے دے۔ تو ہویا کی ہے؟ سرکار دی دیدی ہوئی ہے نا، رندوں کے لیے میخانے کی ہر رسم عبادت ہوتی ہے اور دل بر کو بٹھا کر پیش نظر چہرے کی تلاوت ہوتی ہے۔ رات دی وقار نماز تو بعد میں چاہیے نا، نماز بعد ہے کہ سرکار معراج تو ہو گئے نا، پھر آئیے نا نماز تو فرض ہوئی ہے، لیکن اس تو پہلے کی ہوتا سی؟ صحابہ کیڑی نماز پڑھتے سن؟ دل بر کو بٹھا کر پیش نظر، دل بر کو بٹھا کر پیش نظر چہرے کی تلاوت ہوتی ہے۔ سرکار نے بس چہرے دیکھتے رہتے سن، یہی انہوں نے عبادت سی۔ اللہ اکبر کبیرہ۔ اے شان والے حضرت ابوبکر صدیق جنہوں آپ خصوصی آپ نے شان حاصل ہے کہ ہجرت دی رات آپ دے نال سے حضرات دی وقار سرکار صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرما دیتا ہے کہ ہن جناب والا کافر طرح طرح کی تکلیفاں دیندے نے کہ سونا اپنا رستہ صراط مستقیم چھڑ جاوے، کدی سرکار دے راہ کنڈے بچھائے جاندے نے، کدی جناب والا کچھ کیتا جاندا ہے، کدی کچھ کیتا جاندا ہے کہ سونا رستہ چھڑ جاوے۔ فرمایا نا نا میں صراط مستقیم نہیں چھڈاں گا، کیونکہ نبی اپنی مرضی دے نال کوئی کام کردا ہی نہیں، او کام کردا ہے جس کام دے کرنے دا رب والوں حکم ہوندا ہے۔ رات دی وقار اتنا تنگ کیتا گیا کہ مسلمانوں جناب والا شہر مکہ چھڑنا پیا، ہجرت کرنی میں ہجرت کر کے صحابہ کرام جا رہے ہیں۔ سرکار صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ابوبکر بھی عرض کرنا کہ مینوں اجازت ہے۔ فرمایا نہیں صدیق اسی دوویں تو جاواں گے جدوں رب دا حکم آوے گا، خدا حکم آوے گا تے پھر اسی جاواں گے۔ حضرات دی وقار ابوبکر صدیق اس دن راتی کدی ستے ہی کوئی نہیں۔ ادھر میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام ادھر کافراں نے میٹنگ
کر لئیے انہاں کیا کی کیتا جائے اسی کنڈے مشاق بھی تھک گیا سونا تاوی نہیں آدمدا پھر بھی اپنے رستے تے چل رہے ساڑھے مدہ دی مخالفت کر دائے توحید اور رسالت نہیں پہ چڑھنا کوئی کہتا ہے کچھ کر دیتا جائے ایک جناب والا کافر آتا ہے کہ سرکار نماز اللہ ایک کمرے دے اندر ہی ڈک دیتا جائے تے وہ جڑی کافرہ دی میٹنگ ہو رہی ہے نا ابو جہل ابو لہب عتبہ شیبہ وڈے وڈے کافر نے انہاں دی صدارت کون پیا کردا ہے شیطان پیا کردا ہے شیطان جناب والا صدارت پیا کردا ہے شیطان کہنے لگا تسی آکھدے ہو تانوں پتہ ہے نا وہ آکھدے نے اللہ دے محبوب آکھدے نے اللہ دے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آکھدے نے مینوں تواڈے کھانے پینے دی حاجت کوئی نہیں میرا رب مینوں کھلاندا وی ہے پلاندا وی ہے میرا رب مینوں کھلاندا وی ہے پلاندا وی ہے پھر ایک نے آکھیا پھر انج کر دیتا جائے انہاں نوں شہر چوں کڈ دیتا جائے کسی اور شہر میں چلے جان پھر شیطان کہنے لگا تسی آپو جانتے ہو انہاں دی میٹھی بولی ہے ہائے ہائے انہاں دی بولی بڑی میٹھی ہے اور جدھر جان گے لوگ انہاں دی جناب والا بولی تو متاثر ہو جان گے وہ سونا اپنے نال نال لوے گا یہ جناب والے تے کافر بھی من دے نا اسی تے سرکار دے غلام اسی عاشق سرکار دے اسی تے آکھدے ہیں مار مار سٹ دیاں تیریاں آدماں نے مار مار سٹ دیاں آقا تیریاں آدماں نے تیرا نام لیا تے ٹلیاں بلاواں نے بولو ٹلیاں نے ٹلیاں بلاواں نے تیرا نام لیا تے ٹلیاں بلاواں نے حضرات دی وقارے رسید عاشق سرکار نے من لیا سرکار دیاں دعواں سٹ دیاں نے سرکار صلی اللہ علیہ وسلم دا نام لئے تے بلاواں ٹل جاندیاں نے شیطان کہنے لگا تسی آپو ہی آندے ہو دی بولی بڑی مٹھی ہے جدھر جائے گا سونا اپنی جناب والا او جناب کلام جڑا کردا ہے سونا او دا جادو جگاوے گا تے سارے نو اپنے نال لا لوے گا پھر ایک کافر نے آکھیا پر انج کرنے آ جیڑی اسی اپنی زبان پنجابی اگر مستی اٹھنی مستی آ جان والے اے میاں نے او دے تے بعد وہ تے اتھوں جناب والا بد دو تے پھر اس اونٹنی نو چھڈ دو او ٹکرا مارے گی کدی اس دیوار دے نال کدی اس دے نال کدی اس دے نال اونے شیطان کہن لگا چلیو آپ ہی تے آکھ دیو کہ جے سونا جانوراں نوں بھی حکم دے جانور بھی گل من جاندے نے تے سونے نے اونٹنی نو آکھ دے اونے آرام دے نال کہہ دینا ہے پھر کی کیتا جائے شیطان دا اے بھی تکلیف ٹھیک نہیں پھر جڑا کافر فرعون جنوں میرے آقا نے فرمایا میری امت دا فرعون ابو جہل ہے میری امت دا فرعون ابو جہل ہے او بولیا میں آقا ورد کر لیا اے سارے قبیلیاں وچوں ساری برادریاں وچوں ایک ایک نوجوان لو تے جناب والا کی کرے سارے اکٹھے ہو کے تلواراں لے کے تے سویرے ماذ اللہ محمد بن عبداللہ تے حملہ کر دو وہ سارے رل کے مارو گے تے پھر جناب والا قتل بھی نہیں پہن لگا جب پہ بھی گیا تے پھر کی ہوئے گا سارے رل کے کٹھے ہو کے دیت دے دوان گے پیسے دے دوان گے تے جناب والا جان چھوڑ جائے گی ان جناب والا کی ہوتا ہے شیطان اندر ہے گل تھوڑی ٹھیک ہے انج کرو ان جناب والا اس طرح ہوتا ہے سارے کافر تلواراں لے کے باہر کھڑے نے ننگیاں تلواراں لے کے حضور رب دا حکم آ جاندا ہے سونیا ہجرت کر جاؤ سونیا ہجرت کر جاؤ ایتھوں نکل جاؤ مدینے دا سفر بن لو حضرات دی وقار میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے بلایا اے علی حضرت علی آئے لے عرض کی طلب پہ گیا رسول اللہ سونیا کی حکم ہے فرمایا علی میرے بستر تے لیٹ جا اس ویلے لیٹنا بھی سوکھا نہیں سی باہر پتا ہوئے جناب تلواراں لے کے
ننگیاں تلواراں لے کے لوگ کھڑے نے صبح جان نکلنے تے قتل کر دیں گے حضرات دی وقار کی ہوندا ہے سرکار نے فرمایا لیٹ جاؤ عرض کی آقا جویں آپ دا حکم ہوئے سرکار نے فرمایا لے مانتا انہاں واپس کرنیاں نے ایمانتا ننگیاں واپس کر کے تے پھر تو آ جاویں حضرت علی مرتضی شیر خدا کرم اللہ وجہہ الکریم بڑے اطمینان دے نال بڑے سکون دے نال کہندے سونیا ٹھیک ہے میں لین دینا آیا اللہ نے فرمایا سونیا نکل جا جناب باہر نکلو نا عرض کی سونن مالکا ہے تلواراں لے کے کھلوتے نے رب نے فرمایا سونیا مٹھ وچ مٹی لے بولو جی سبحان اللہ مٹھی وچ مٹی لے لا تے پڑھ سورہ یاسین سرکار نے ابتدائی آیتاں پڑھیاں نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین سرکار نے آیتاں پڑھیاں نے تے ماری ہے بھوک کی ماری ہے سارے بولو کی ماری بھوک ماری اندر بھوکاں وچ کی ہے میں کہہ ربا میں سونیا میں تے پڑھ کے نہ چل گیا جڑی سورہ یاسین تے مار بھوک ماری نا یا اللہ ہن کی کراں فرمایا ساڈے نال دے سراں وچ سرکار نے سٹی ہے انہاں کافراں دے سراں وچ جس ویلے سوا پئی نا مٹی پئی نا تے سارے دی اکھاں تے پردہ آ گیا ہے ہن ویکھ نہیں سکدے آواز سن دے نے سرکار کولوں دی لنگ جاندے نے سرکار کولوں دی لنگ جاندے نے گزر جاندے نے کافر کھڑے نے جناب اکھاں ملدے رہ گئے نے ہن بھی کئی آندے نے جناب جے سرکار آندے نے سانو نہیں لبدے میں کہا اودوں دی مٹی پئی ہوئی ہے آیا اودوں دی مٹی پئی ہوئی ہے تواڈی آنکھاں کے پردہ آ گیا تانوں کیویں نظر آون اے تے جناب والا ہر کسے نوں محبوب نہیں وکھائے جاندے محبوب تے پیارے نوں وکھائے جاندے نے انداز حسینوں کو سکھائے نہیں جاتے جو میلا کبھی ہو وہ پڑھائے نہیں جاتے ہر ایک کا حصہ نہیں دیدار نبی کا ابو جہل کو محبوب دکھائے نہیں جاتے کافراں دے کولوں دی سرکار لگے نے انہاں نوں پتہ نہیں لگا ہن جناب والا علی بستر تے لیٹے ہوئے نے سرکار کے ابو بکر صدیق دے بوئے تے دروازے تے گئے فرمایا کہ آواز دینا تے تاویں کافراں نوں پتہ لگ جاتا ہے جے دستک کرنا تے تاویں دروازہ کھڑکانا تاویں پتہ لگ جائے گا اجے سرکار توجہ میرے این دروازے دے قریب گئے نے ابو بکر نے بوا کھول لیا ابو بکر صدیق نے بوا کھول لیا سرکار نے فرمایا صدیق میں تے آواز ہی نہیں ماری تو پہلے دروازہ کھول لیا دروازے تے دستک بھی نہیں دتی عرض کیتا سونیا جس دن دا فرمایا ہے نا آیا جس دن دا فرمایا